بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم سائیں دے نواسیانو لکھا سلام لکھا
علی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیاں نو لکھاں سلام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا بچڑا کرار داتے جایا بطول داغے نانے دے نقشے والا جانی رسول داغے بچڑا کرار داتے جایا بطول داغے نانے دے نقشے والا جانی رسول داغے نانے دے نقشے والا جانی رسول داغے خود ہی نبی نے رکھیا خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا اور ایتام دی لوری دے وے جھولا جھولا بے زہرا دودھ وی جنانو وضو کر کے پیلا بے زہرا ایتام دی لوری دے وے جھولا جھولا بے زہرا ہاں ایتام دی لوری دے وے جھولا جھولا بے زہرا دودھ وی جنانو وضو کر کے پیلا بے زہرا دودھ وی جنانو وضو کر کے پیلا بے زہرا کڈا شہزادیاں دی کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا اور حسن و حسین ابو بکر عمر نو پیارے سارے صحابہ کو لٹے وظیفے بارے حسن و حسین ابو بکر عمر نو پیارے سارے صحابہ کو لٹے وظیفے بارے سارے صحابہ کو لٹے وظیفے بارے ہس ہس قبول کیتے تحفے تمام لکھا ہس ہس قبول کیتے تحفے تمام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا اور حسن و حسین خالو عثمان دا لاشا ڈٹھا ہندا شہید کیویں بھکھا تے پیاسا ڈٹھا حسن و حسین خالو عثمان دا لاشا ڈٹھا ہندا شہید کیویں بھکھا تے پیاسا ڈٹھا ہندا شہید کیویں بھکھا تے پیاسا ڈٹھا دوواں نے دتا پیرا دوواں نے دتا پیرا 40 ایام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا اور پھلاں تو سونے چہرے زیر زمین ہو گئے پھلاں تو سونے چہرے خون چ رنگین ہو گئے خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے قاتل تھے لام لکھا برا انجام لکھا قاتل تھے لام لکھا برا انجام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا اور کٹ گئے 72 باویں مائیاں نہ باغریاں خیمے دے اندر رہیاں اہن جو زہرا جائیاں کٹ گئے 72 باویں مائیاں نہ باغریاں خیمے دے اندر رہیاں اہن جو زہرا جائیاں خیمے دے اندر رہیاں اہن جو زہرا جائیاں بی بی دیوال کھل گئے جھوٹے الزام لکھا بی بی دیوال کھل گئے جھوٹے الزام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا
ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پہ کرشن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں۔ میرے دوستو بھائیو بزرگو، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے اسانو دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر وچ جمع ہون دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ قرآن مجید دے جس مقام ذیشان دو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، یہ دے اندر اللہ رب العالمین نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے کاروالیاں دا اور اہل بیت دا تذکرہ فرمائے۔ جس طرح پچھلے جمعے دے اندر اسی شان امی جان سیدہ فاطمہ الزہرا اور شان حضرت علی المرتضیٰ رضوان اللہ علیہ مجمعین دے حوالے دے نال سماعت فرمایا۔ آج دا جمعہ شان سیدنا حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین یعنی حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بیٹیاں دا تذکرہ کہ اللہ تعالی نے حسنین کریمین نو شان کیا نصیب فرمایا، مقام اور مرتبہ کیا ملیا، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے نواسیاں دے نال کنے پیار کر دے سن، کنی محبت کر دے سن۔ ایدے بعد پھر حضرت حسنین کریمین نے اپنی زندگی گزاری تو کس طرح گزاری؟ جس طرح حسنین کریمین نے زندگی گزاری، اگر ہر مسلمان کلمہ گو اپنی زندگی اس طرح گزارنا شروع کر دے تو تمام مسلمانہ دی دنیا بھی سونی بن جائے، آخرت بھی سونی بن جائے، کیونکہ اہل بیت دے محبت ہی عین ایمان ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، یا اللہ میں حسنین کریمین نال محبت کرنا ماں تو بھی محبت فرما۔ پھر فرمایا، یا اللہ جو میرے حسنین کریمین نال محبت کرے تو او دے نال بھی محبت فرما۔ پھر آپ نے فرمایا، جو میرے حسنین کریمین نال محبت کرے گا گویا میرے نال محبت کرے گا، اور جو حسنین کریمین نال بغض رکھے گا گویا وہ میرے نال بغض رکھے گا۔ اس واسطے حسنین کریمین دی محبت عین ایمان ہے، اور حسنین کریمین دی محبت گویا مصطفیٰ دی محبت ہے، اور جنہیں مصطفیٰ نے محبت کی تھی، قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهِ، جنہیں مصطفیٰ نے محبت کی تھی گویا انہیں اللہ نے محبت کی تھی۔
اے شان ہے، اے مقام ہے۔ میری دلی دعا ہے اللہ تعالیٰ سانو حسنین کریمین دی زندگی دی طرح زندگی گزارن دی توفیق نصیب فرمائے۔ اللہ ساڈا پیار محبت خلوص عقیدت حسنین کریمین واسطے فرما دے۔ اللہ حاسدین دی حسد کو محفوظ فرمائے۔ توجہ کرنا، غور کرنا، مولا کائنات نے قرآن مجید اندر اہل بیت دا تذکرہ خیر فرمایا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلال نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء غبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نامی اسم گرامی آوے، آمینہ دلال تے محبت دینال پیار دینال ادب دینال احترام دینال درود پڑھنے سونیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے فرمایا، جیڑا بندہ کثرت دینال میرے تے درود پڑھے گا، قیامت والا دن ہوئے گا، اللہ تعالیٰ دی جنت دے اندر کائنات دا مولا اس بندے میرا گوانڈ نصیب فرمائے گا، میرا ساتھ نصیب فرمائے گا۔ اور مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات حسنین کریمین نال کنا پیار کر دینے، نبی پاک کی محبت کر دینے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم رمضان المبارک دا مقدس مہینہ دے ایدی حضرت علی المرتضیٰ شیر خدا و حیدر قرار دے کر اندر اللہ تعالیٰ نے بیٹا نصیب فرمایا۔ جدو اللہ تعالیٰ نے بیٹا نصیب فرمایا، حضرت علی المرتضیٰ شیر خدا و حیدر قرار نے اس بچے دا نام حرب رکھ چھوڑیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم باہر گئے نے، امام کائنات جدو مدینے اندر آئے، میرے محبوب پیغمبر علیہ السلام نو خبرہ ملیاں نے، سونیا سیدنا علی المرتضیٰ دے کار اندر اللہ تعالیٰ نے بیٹا نصیب فرمایا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام چل دیاں حضرت علی دے کار اندر آئے، امام کائنات فرماندنی فاطمہ لے آ میرا بیٹا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا نام حضرت علی نے حرب رکھیا۔ میرے محبوب پیغمبر نے بچہ اٹھایا، اپنی گود اندر لٹایا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس بچے نو گڑتی دیتی میرے محبوب پیغمبر نے، اور حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے کان اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ اذان آکھی۔ میرے امام کائنات فرماندے نے اے علی جی یا رسول اللہ کیا ڈرے؟ آقا فرماندے نے علی اس بچے دا نام کی رکھے؟ حضرت علی عرض کردے نے یا رسول اللہ میں ایدہ نام حرب رکھے ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے علی میں ایدہ نام حضرت حسن رکھ چھوڑے ہے رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسن نام رکھ دیتا گیا۔ توجہ کرنا، غور کرنا، امام کائنات فرماندے نے فاطمہ 7ویں دن جناب حسن دا عقیقہ کرنے، اور جانور تسی نہیں خریدنے، جانور میں محمد خریداں گا صلی اللہ علیہ وسلم۔ کیسی عقیدت ہے میرے مصطفیٰ نو؟
کیسا پیار ہے نبی پاک حضرت حسن دے نال امام کائنات صلی اللہ علیہ وسلم نے 2 مینڈے خریدے 2 جانور خریدے نبی پاک صلی اللہ علیہ وسلم اے جانور لے کے سیدہ فاطمہ زہرا دے گھر اندر آئے 7ویں دن حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے سر دے بال اتارے گئے جدو سر دے بال اتارے گئے آمینہ دلال فرماندے نے فاطمہ انہاں بالاں دے بدلے دے اندر چاندی رکھ دے انہاں دے بدلے اندر انہاں دے وزن دے برابر جتنی چاندی ہو دے وہ سارا صدقہ کر دینا غریبہ یتیمہ مسکینہ اندر تقسیم کر دینا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا 7ویں دن عقیقہ کیتا گیا ایک روایت دے مطابق حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے 2 مینڈے نبی پاک نے آپ ذبح کیتے اور ذبح کر کے نبی پاک نے انہاں دا گوشت بنایا جدو میرے پیغمبر نے گوشت بنایا گوشت بنان دے بعد آقا فرماندے نہیں فاطمہ جی ابا جان کیا ڈرے فرمایا آن اس مقام تے بیٹھے دا ہن غریباں دے اندر گوشت تقسیم کر دی دا ماں جی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ نے گوشت تقسیم کیتا حضرت حسن رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر بڑا پیار کر دینے نبی پاک بڑی محبت کر دینے نبی پاک دیکھ صحابی بیان کر دے ایک دن انج ہویا صبح صبح میرے مصطفیٰ اٹھے آمینہ دلال مدینے دی منڈی اندر نکل گئے منڈی دی حالات دا جائزہ لین دے رہے صحابہ اکرام مل دے رہے چل دیاں زہر دا ٹائم ہو گیا جدو زہر دا ٹائم ہویا میرے محبوب پیغمبر علیہ السلام اداس نظر آن لگ گئے آمینہ دلال اداس نظر آن لگ گئے نبی پاک دا صحابی بیان کر دے اچانک مصطفیٰ جلدی واپس تر پہ نبی پاک جلدی چل دے جا رہے ہیں میں مصطفیٰ دے پیچھے چلتا جا رہے ہیں ماں حبیب کبریا چل دے ہیں اپنی بیٹی سیدہ فاطمہ دے گھر اندر داخل ہو گئے آقا نے درو آواز ماری امام کائنات فرماتے نہیں فاطمہ میرا بیٹا کتھے وے فاطمہ میرا بیٹا کتھے وے امی جان سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ نے حضرت حسن نے اٹھایا امام کائنات دی گودی اندر دے چھوڑیا میرے محبوب پیغمبر علیہ السلام نے حضرت حسن دے متھے تے بوسا کیتا پھر میرے پیغمبر نے دعائیہ کلمات ادا کیتے اللہ حسن نو شیطان دے شر تو محفوظ رکھنا اللہ حسن دے کار اندر برکت فرمانا اللہ حسن دی عمر اندر برکت فرمانا اللہ اس کار اندر برکت فرمانا نبی پاک نے دعا کیتی دعا کرن دے بعد حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے اٹھایا سیدہ فاطمہ دی گودی اندر دیتا پھر نبی پاک مسجد نبی اندر آ گئے اے محبت میرے مصطفیٰ دی حضرت حسن دے نال اے پیار نبی پاک دی حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال امام کائنات نے برکت دی دعا کی تھی اگلا سال آیا اللہ تعالی نے پھر بیٹا نصیب فرمایا اے بچے کیوں شور کر رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نو پتہ چلے اللہ تعالی نے حضرت علی دے گھر اندر بیٹا نصیب فرمائے مصطفیٰ پھر آئے آپ نے پوچھے یا بچے دا نام کی رکھے ہے حضرت علی فرماندے نے او دا نام رکھیا سی حرب تسی رکھ دیتا حسن میں اے دا نام حرب رکھ دیتا ہے آپ فرماندے نے میں اے دا نام حسین رکھ دیتا رضی اللہ آپ فرماندے نے میں دا نام حسین رکھ دیتا ہے اور بالکل انج رکھیا جی میں حضرت ہارون نے اپنے بیٹے دا نام شبیر اور شبر رکھیا سی میں حسن اور حسین رکھ دیتا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلال محبت کرنے والے دیوانیاں پروانیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے فرمایا نہیں فاطمہ جمیں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا عقیقہ میں کیتا جانور میں خریدینے امیں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے عقیقے دے جانور میں خرید کے لے آواگا میرے پیغمبر نے حضرت حسین دے کان اندر اذان آکھی نبی پاک نے حضرت حسین نو گڑتی دیتی امام کائنات صلی اللہ علیہ وسلم نے 7ویں دن جانور خریدینے میرے محبوب پیغمبر لے کے آئے آپ نے ذبح فرمائے ذبح فرما کے گوشت بنا کے گوشت ماں جی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ نے تقسیم کی دعوے توجہ کرنا غور کرنا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حسنین کریمین نال دونوں نال پیار کر دینے دونوں نال محبت کر دینے ایک وار انجویا حضرت حسن تے جناب حسین رضی اللہ تعالی
تعالیٰ عنہ جدو چلن دے قابل ہو گئے، ایک رات امام کائنات صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی دے گھر اندر آئے، نبی پاک بڑی دیر بیٹھے رہے، پھر امام کائنات اٹھ کے جان لگے نے، سیدہ فاطمہ رو پئیاں، آقا فرماندے نے فاطمہ تیری آنکھاں دے وچ آنسو کیوں آ گئے؟ سیدہ فاطمہ جواب دیندیاں نے بابا تسی کدے بھی میرے گھر اندر رات نہیں گزاری، اج میرا دل کر دے تسی میرے گھر اندر رات گزارو۔ امام کائنات فرماندے نے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا نو آقا فرماندے نے فاطمہ پھر پریشان ہون والی کیڑی بات ہے، آج دی رات میں تیرے گھر اندر گزاراں گا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے جی امام کائنات آرام فرما رہے نے، میرے پیغمبر دے نال حضرت حسن بھی لیٹے نے، حضرت حسین بھی لیٹے نے، اور جناب علی المرتضی سیدہ فاطمہ تو زہرا نبی پاک دا سارا کرانہ آرام فرما رہے ہیں۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اٹھے، چل دیاں میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول آ گئے، اپنی ماں فاطمہ نو نہیں اٹھایا، حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار نہیں اٹھایا، بلکہ نبی پاک دے قریب آ گئے، ایسا جی آواز دیتی نانا جی۔ نبی پاک اٹھے، آمینہ دے لال نے اکھاں کھولیاں، خیر ہوئے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ سرام دی کھڑے نے، آقا فرماندے نے حسن خیر ہوئے، آکھے نانا جی مینوں پیاس لگیے، مینوں پانی پلا دے وہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام اٹھن لگے نے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سنیا، حضرت حسین بھی اٹھے، چلتے یا میرے محبوب پیغمبر دے کول آ گئے، عرض کر دے نانا مینوں بھی پیاس لگیے، مینوں پانی پلا دے وہ۔ سبحان اللہ، رات دا اندھیرا چھائے، حضرت حضرت حسین پیاسے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم پانی لے کے آئے، میرے محبوب پیغمبر علیہ السلام پانی لے کے آئے نے، سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ سارا مندر پئیاں ویکھ دیاں نے، جدو نبی پاک پانی لے کے آئے نے، حضرت حسین بھی قریب کھڑے نے، حضرت حسن بھی قریب کھڑے نے، نبی پاک نے پہلا پانی حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے پلایا، پھر دوسری مرتبہ میرے پیغمبر نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے پانی پلایا۔ ماں جی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ نرز کر دینے بابا ایدہ مطلب ہے تسی حسن رات بہتا پیار کر دے ہو، حضرت حسن دینا زیادہ محبت کر دے ہو، تسی پہلا پانی حضرت حسن نو پلایا، پھر جناب حسین نو پلایا۔ آمینہ دلال فرمان دینی میری بیٹی فاطمہ میں حسن دینال بھی اونا پیار کرنا وا، میں حسین دینال بھی اونا پیار کرنا وا، گال ایوے پانی منگن اندر حسن نے پہل کی دیئے، اس وجہ تو میں حسن نو پہلے پلایا ہے، حسین نے بعد اندر پانی منگیا، اس وجہ تو میں حسین بعد اندر پانی پلایا بے، پانی پلان اندر باری آ سک دیئے، حسنین کریمین دی محبت اندر باری نہیں ہے، جنہ پیار میں سیدنا حسن نو کرنا وا، اینا پیار میں سیدنا حسین نو کرنا وا، رضی اللہ تعالیٰ نو میں صدقے جاواں قربان جاواں، امام کائنات حسنین کریمین اینا پیار کر دے، نبی پاک تینی محبت کر دینے، مشہور روایت میرے مصطفیٰ دی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی دے اندر نماز پڑھ رہے نے، حسنین کریمین نے انتظار کیتا، نانا جانا جو کار نہیں آئے، ماں فاطمہ نو آکھیا نہیں ماں جی آج دل کر دے سی نانا جی نو مل کے آئیے، سیدہ فاطمہ نے تیار کیتا وے، اپنے بیٹے نو تیار کر کے تو رہا، مدینے دیاں گلیاں دے اندر، مدینے دے شہزادے جا رہے نے، مدینے دیاں گلیاں دے اندر جنت دے نواب جا رہے نے، چل دیاں جدو مسجد نبوی دے اندر پہنچے نے، امام کائنات صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نماز ادا کر رہے نے، حضرت حسن تے جناب حسین دوڑ کے نبی پاک دے قریب آ گئے، جدو میرے پیغمبر سجدے دے اندر گئے نے، حسنین کریم نبی پاک دی کانڈ تے چڑھ کے بیٹھ گئے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ویکھ رہے نے، حسنین کریم کانڈ تے چڑھ کے بیٹھ گئے نے، میرے پیغمبر پریشان نہیں ہوئے، آمینہ دلال نے غصہ نہیں کیتا، بلکہ مصطفیٰ نے اپنا سجدہ دراز کر لیا، میرے پیغمبر نے اپنا سجدہ لمبا کیتا، بڑا لمبا سجدہ کیتا، حسنین کریمین اتر گئے، نبی پاک دو سجدیاں دے درمیان اندر بیٹھے، میرے پیغمبر دے نواسے گود اندر آٹھ کے آکے بیٹھ گئے، نبی پاک جدو دوسرا سجدہ کیتا، حسنین کریمین پھر کانڈتے چڑھ کے بیٹھ گئے، جدو میرے پیغمبر نے دوسرا سجدہ بھی دراز کیتا، پھر حسنین کریمین اتاریا، نبی پاک نے اپنی گود اندر بٹھا لیا، میرے پیغمبر تشدی حالت اندر بیٹھ گئے، حبیب کبریہ نے جدو صلاح
سلام پھیریا ہن مصطفیٰ تے نواسے دوڑ پینے اسی نانا جان نو نماز اندر تنگ کیتے نماز اندر پریشان کیتا وے نانا جی ہن غصہ کرن گے میں صدقے جاواں قربان جاواں میرے محبوب پیغمبر اٹھے آمینہ دلال اپنے نواسیاں دے پیچھے دوڑ پینے نوجوانوں مرکز تعلیم القرآن دے اندر آنے والے ہو ارد گرد تو آنے والے ہو مہمانوں پتہ ہے نا ویسے ہی دوتریاں دے نال نانکیاں نو بڑا پیار ہوندہ ہے دوتریاں دے نال بڑی محبت ہوندی ہے دوتریاں دے نال بڑی عقیدت ہوندی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حبیب کبریا پیچھے پیچھے دوڑ رہنے حضرت حسن اگے اگے دوڑ رہنے حضرت حسین اگے اگے دوڑ رہنے کتے جناب حسن مسکرام دینے کتے جناب حسین مسکرام دینے کتے جناب دا امام پیغمبر مسکرام دے کتے نبی پاک حضرت حسن نو پکڑن لگ دینے حسن اور دوڑ دینے کتے میرے مصطفیٰ حضرت حسین نو پکڑ دینے حسین اور دوڑ دینے مسجد نبوی دی اندر کتنا پیارا مندر ہوئے گا کتنا پیارا سما ہوئے گا جدو جنت دے نواب اگے اگے دوڑ دے ہونگے تے جنت اندر نبیاں دے سردار پیچھے پیچھے دوڑ دے ہونگے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے اے سارا مندر پہ بیکھ دینے امام کائنات نے اپنے نواسیاں دونوں نو پکڑیا میرے پیغمبر نے محبت کی تھی پیار کی تھا امام کائنات نے بوسا کی تھا وے نالے میرے آقا فرمان دینے آسمان مل نگاہاں اٹھائیاں امام کائنات فرمان دینے یا اللہ میں حضرت حسن نل پیار کرنا وا حضرت حسین نل پیار کرنا وا اللہ سونے تو بھی انہاں دے نال پیار فرما اور جیڑا انہاں دے نال پیار کرے مولا تو انہاں دے نال بھی پیار فرما امام کائنات فرمان دینے بیٹے ہو آؤ میں تو انہوں توڑے کار چھوڑ کے آما نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک کمدے تے جناب حسن نو اٹھا لیا ایک کمدے تے جناب حسین نو اٹھا لیا میرے محبوب پیغمبر علیہ السلام چل پہنے سبحان اللہ امام کائنات مسجد نبوی تو باہر نکلے اینج بازار اندر جا رہے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ ہو کہہ دیو رضی اللہ تعالی کتنا پیارا منظر ہوئے گا جدو حسنین کریمین کندیاں تے ہونگے تے آپ بازار اندر جا رہے ہونگے تے صدیق سامنے ویک کے مسکرا رہے ہونگے میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات نے اپنے نواسیاں نو کندیاں تے اٹھایا وے حبیب کبریا جا رہے نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی نظر پہ گئی ہے حضرت صدیق رد کر دینے حضرت صدیق مسکرا پہنے نالے فرمان دینے سبحان اللہ سواری کڈی پیاری ہے علی دے پتران دی سواری کڈی پیاری ہے فاطمہ دی اکھاں دی ٹھنڈک دی سواری کتنی پیاری ہے فاطمہ دے دل دے ٹکڑیاں دی سواری کتنی پیاری ہے جنت دے نواباں دی سواری کتنی پیاری ہے جوانہ دے شہزادیاں دی حسنین کریمین نو جو نبی پاک نے کندیاں تی اٹھایا وے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرمان دینے سبحان اللہ آج سواری کتنی پیاری حسن تے حسین دی میرے محبوب پیغمبر مسکرا پہلے آمینہ دلال فرمان دینے اے ابو بکر تو اے تے بیکھ رہے ہیں سواری کتنی پیاری ہے پر اے نہیں بیکھ دا سواری دے سوار کی دے پیارے جے سواری پیاری ہے تے سوار بھی کٹ سبحان اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلال محبت کرنے والے حسنین کریمین دی عقیدت دے کے کہنے نبی پاک کنا پیار کر دینے لوگوں میں تے کہا کرنا ماں بڑے بڑے سونے بچے ویکھے ہونگے پر فاطمہ دے پتران جیسے نہیں ویکھے اس واسطے میں کہا کرنا ماں ویکھے بڑے ویکھے بال سونے اس جاگی اندر پر نہیں کوئی بال فاطمہ دے بال ورگاں اسواری بنن جی دی نبی پاک میرے اسواری بنن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا ہوئے ویکھے جاگی اندر بڑے بال سونے ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری بنن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا ہوئے کاری سونے تو سونا قرآن پڑھ دے کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نہیں حسین دے انداز ورگا
کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نہیں حسین دے انداز ورگا 72 کٹ گئے تے شکوا نہ کرے حسین 72 کٹ گئے تے شکوا نہ کرے حسین صابر کوئی نہیں حسین دے نال ورگا 72 کٹ گئے تے شکوا نہ کرے حسین صابر کوئی نہیں حسین دے نال ورگا ہو کے شہید تے رتبہ بلند پایا ہو کے شہید تے رتبہ بلند پایا غازی کوئی نہیں حسین دی مثال ورگا میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات نے محبت کرنے والے آمینہ دے لال نال پیار کرنے والے یہ تے نبی پاک حسنین کریمین نال پیار کر دینے میرے پیغمبر دے صحابہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت صدیق اکبر بھی حسنین کریمین نال بڑا پیار کر دینے حسنین کریمین نال بڑی محبت کر دینے اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر بھی حسنین کریمین نال بڑی محبت کر دینے ایک مرتبہ انجو یا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بازار دے اندر جا رہے نے اج سامنے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ آ رہے نے حضرت عمر دا دور خلافت ہے حضرت عمر فرماندے نے اے حسن بیٹا کدے میرے کول آیا کر کدے میرے گھر اندر بھی تشریف لے آیا کرو چل چند منٹ بیٹھ کے گفتگو ہو جایا کرے گی حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جی اے امیر المومنین میں ضرور تواڈے گھر اندر تشریف لے آواں گا تھوڑے دن گزرے نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ چل دیاں امیر المومنین دے گھر اندر چلے گئے انج دروازے تے پہنچے نے عجیب معاملہ ویکھیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اندر کمرے اندر بیٹھ کے گفتگو کر رہے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے آئے نے عبداللہ بن عمر فرماندے نے بابا اجازت ہوئے تے میں اندر آ جاواں حضرت عمر فرماندے نے عبداللہ واپس چلا جا عبداللہ واپس چلا جا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا جو حضرت عبداللہ بن عمر واپس جا رہے ہیں حضرت حسن نے سوچیا جتھے بیٹے نو اجازت نہیں ہے اوتھے مینوں اجازت کتھے ملے گی حضرت حسن واپس چلے گئے نے تھوڑے دن گزرے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی پھر ملاقات ہوئی ہے حضرت عمر فرماندے نے حسن کدے میرے گھر اندر تشریف لے آؤ حضرت حسن جواب دیندے نے اے امیر المومنین میں گیا سا ایک مرتبہ تواڈے گھر اندر حضرت تواڈے بیٹے عبداللہ بن عمر نے اجازت چاہی تسی اجازت نہ دیتی امیر المؤمنین جی میں بھی واپس آ گیا ایک گل سوچ کے جتھے پتر نو اجازت نہیں ملی اوتھے حسن نو اجازت کیویں ملے گی حضرت عمر دی اکھاں برس گئیاں نے جناب عمر فرماندے نے اے حسن اج عمر فاروق بنے ہیں تے تیرے نانا دی وجہ تو بنے ہیں عبداللہ نو اجازت ملے یا نہ ملے حسن تیرے واسطے میرے گھر دے دروازے کھلے نے حسن جدوں میں تینوں اجازت دی ضرورت نہیں ہے اللہ دے بعد آج شان ملے ہے تے تواڈے کرانے دی وجہ تو ملے ہے آج مقام ملے ہے تے تواڈے گھر دی وجہ تو ملے آوے اے میرے پیارے حسن آج دے بعد جدو بھی آوے تینوں اجازت دی ضرورت نہیں ہے ڈریکٹ عمر دے گھر اندر آ جانا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اتنا پیار کر دینے جناب حسن دے نال اتنا پیار کر دینے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال توجہ کرنا غور کرنا حسنین کریمین دا اخلاق کیسا حسنین کریمین دا کردار کیسا آج سانو کوئی بندہ گال کر دے وے آج سانو کوئی بندہ مندہ کہہ دے وے برا پلا کہہ دے وے اسی انہوں ایک دے بدلے 10 گلان دا جواب دنیا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ دی اندر نے بہترین سواری تے سوار نے بہترین لباس پہنے آوے بڑے ساج تاج کے بدار اندر جا رہے نے توجہ کرنا غور کرنا ایک شامی آدمی مدینے دے اندر آیا اے حضرت علی جل مرتضی شیر خدا خیدر قرار دینا حسد رکھ داوے حضرت علی دینا بغض رکھ داوے جدو مدینے دے اندر آیا انہیں حضرت حسن نو سواری تے ویکھیا اے بندہ جناب نا حضرت حسن تے فدا ہو گیا انہیں پوچھیا ہے
کون ہے نواب جڑا سواری تے سوار ہے؟ دسن والیاں نے آکھیا اے دا نام حضرت حسن ہے رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت علی دا بیٹا وے. اے جیلس ہو گیا اے دوڑ کے حضرت حسن دے قریب آیا. انہیں آکھیا اوے حسن تو بھی انجدا تے تیرا باپ بھی انجدا, تو بھی چنگا بندہ نہیں ہے, تیرا باپ بھی چنگا بندہ نہیں ہے, تیرا کرانا بھی چنگا نہیں ہے. نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ. انہیں رج کے گلاں کیتیاں, حضرت حسن نے رج کے گلاں سنیاں. جدو اے بندہ اپنا غصہ سارا کٹ چکیا حضرت حسن مسکرا پہنے آپ فرماتے نے آنے والے آ مینوں انج لگ دے جویں تو مدینے دا نہیں ہے, مینوں انج لگ دے جویں تو مدینے دا باسی نہیں ہے, باہروں مہمان آئے ہیں. انہیں آکھیا ہاں جی میں شام دے علاقے دے اندروں آیا. حضرت حسن رضی اللہ تعالیٰ فرماتے نے اگر پیسیاں دی ضرورت ہے تو حسن حاضر ہے, اگر سواری دی ضرورت ہے تو حسن حاضر ہے, اگر کھانے دی ضرورت ہے تو حسن حاضر ہے, اگر بستر دی ضرورت ہے تو حسن حاضر ہے. حضرت حسن انج کہی جا رہے ہیں اس بندے دیاں کھاں برس گئیاں. رو کے جواب دیندا ہے اوے حسن میں کی سوچیا سی تے تسی جواب کی دیتا. ایڈا چنگا اخلاق ایڈا چنگا کردار کیوں نہ ہوندا کہ جدے نانا دے بارے اندر مولا کائنات نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. جنہاں نے تربیت پائی تے نبی پاک دے کولوں پائی. اے زندگی اہل بیت دی زندگی ہے. اگر اہل بیت رن محبت ہے تو اپنا اخلاق بہترین کر لو. اگر اہل بیت رن پیار ہے اپنا کردار چنگا بنا لو. ایویں نک منہ نہ بٹیا کرو, کتے کوئی غریب بلا لے, کتے غریب دے گھر اندر چلے جاؤ تو ایویں نہ او دے کیڑے کڈیا کرو, ایویں نہ برا بھلا کیا کرو. اوے اہل بیت تے غریباں نال محبت کرنے والے سن. توجہ کر مستدرک حاکم دے اندر روایت موجود میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ, آمینہ دلال نال محبت کرنے والے آ, دیوانے آ پروانے آ, حسنین کریمین دی محبت دے کے آ کہنے, حسنین کریمین دے پیار دے کے آ کہنے. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ ایک دن انجو آوے مدینیوں باہر جا رہے نے, کتے دور نکل کے دور علاقے دے اندر ایک ایسے علاقے تو گزرو آوے. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا انتہائی غریب لوگ نے, انتہائی غریب لوگ زمین تو ٹکڑے چک چک کے کھا رہے نے, روٹی دے ٹکڑے زمین تے پہنے, اے چھوٹے چھوٹے ٹکڑے چک چک کے کھائی جا رہے نے. میں انج کماں گا جی میں کوئی پنڈ والے لوگ کھانا کھا کے بچیا کھانا اروڑی تے سڑ دے وڑ, بچیا کھانا بازار اندر سڑ دے وڑ, کوئی پکھا غریب اروڑی تے چلدا گلی اندر چلدا نظر مار لوے اے روٹی دا ٹکڑا پہ ہے, بھوک دی وجہ تو بیٹھ کے کھان لگ جاندا ہے. اے لوگ بستی والے اے زمین تو روٹی دے ٹکڑے اٹھا کے کھا رہے ہیں. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے بڑا پیارا لباس پہنے آوے, بڑے خوبصورت سواری تے سوار نے. جدو انہاں دے کولوں گزرویا کسی ایک پہچان والے نے پہچان لے آوے, انہیں آکھے بستی والے ہو اے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جا رہے ہیں. حضرت حسن نو آواز ماری ہے جناب حسن سواری تو ترائے نے. اے بستی دے غریب لوگ نے پھٹے پرانے کپڑے پہنے نے, کسی کولوں بو آ رہی ہے, کوئی جناب نہ ویسے ہی بڑا غریب ہے, کوئی لاغر ہے. حضرت حسن دے قریب آگئے نے, آکھیا اے حسن جی اگر آج ساڑھے نال بے کے کھانا کھا لبو تے ساڑھی خوش نصیبی ہوئے گی, ساڑھی خوش قسمتی ہوئے گی. یہ میں اسی آکھنیا کوئی کاری صاحب جی ساڑھے نال بیٹھ کے کھانا کھانگے ساڑھی خوش نصیبی ہوئے گی, کوئی عالم دین ساڑھے گھر اندر کھانا کھائے گا ساڑھی خوش نصیبی ہوئے گی. پر سبحان اللہ صدقے تے قربان جاواں اونا دیاں قسمتاں دے کے آکھینے جنہ دے نال فاطمہ دا پتر بیٹھ کے کھانا کھاوے, ہونا دے نصیبے دے کیا کہنے جنہ دے نال نبی پاک دا نواسا بیٹھ کے کھانا کھاوے. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اور بستی والے ہم نے آکھیا اے حسن ساڑھا دل کر دے تسی ساڑھ نال بیٹھ کے کھانا کھاوو. حضرت حسن مسکرائے اپنی سواری نو چھوڑ دیتا وے, جی میں زمین تے ٹکڑے پیسن. حضرت حسن بھی بیٹھ گئے, انہ دے نال بیٹھ کے کھانا کھان دے رہے. اے لوگ اتنے نال ہی رج گئے کہ ساڑھے نال
حضرت حسن بیٹھ کے کھانا کھا رہے نے، حضرت علی دے پتر بیٹھ کے کھانا کھا رہے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت حسن نے سیر ہو کے کھانا کھا لیا، ایڈا چنگا اخلاق، ایڈا چنگا کردار، جدو سیر ہو کے کھانا کھا لیا حضرت حسن جان لگے نے، آپ فرماندے نے بستی والے ہو آج میں تہاڈی دعوت قبول کیتی ہے، کل تسی میری دعوت قبول کرو۔ آج تسی مینوں کیا کھانا کھانے تے بلایا ہے، میں آ گیا، کل میں کھانا پکانا ہے تہاڈا، تسی میرے کول بھی آ۔ دوجے دن حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے انہوں دا VIP کھانا تیار کیا اور بہترین کھانا تیار کر کے بستی والیاں دی مہمان نوازی۔ اے نہیں آکھیا اہل بیت دے گھر دے تے غریب قابل ہی نہیں، جویں اسی آکھنے ساڈے گھر دے تے غریب قابل ہی نہیں، اسی تے کسے ماڑے بندے نال گل ہی نہیں کرتے، اسی تے ماڑے بندے نوں منہ ہی نہیں لاؤندے جی یہ تے بڑا غریب ہے تے یہ پھر چمبڑ جائے گا۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا کردار اتنا اچھا، مومنوں مسلمانوں مواحدوں اگر واقعی اہل بیت نال پیار ہے تو اپنا کردار جناب حسن دے کردار جیسا بناؤ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ۔ ساڑھے گھر ہم کوئی مہمان آ جائے، مہمان کئی بندے میں کردے نے پوچھے رکھیاں جو گھر والے ہیں کیا حال ہے، پھر ساری خیریت ہے جی خیریت، وہ 10-15 منٹ 20 منٹ بیٹھا جدو مہمان جان لگے نا بوئے کو لپڑ جائے نا، او یار پانی نہیں سی یاد رہا، پانی تنوں پلا دی، وہ کہندے نہیں ہون مہربانی ہون میں دروازے تے پڑ گیا۔ تک دے انج ہوندا ہے بھی مہمان اٹھ کے جان لگے نا جدو چلا جائے پیچھو فون کرنے ہو یار بس گلاں وچ نا کھانا نہیں آ، کھانا تے تیار سی تو تینوں کھلانا سی یاد ہی نہیں رہا، انج کرنے ہیں نا۔ لیکن اہل بیت دا طریقہ کیسا، توجہ کرنا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، آمینہ تے لالن محبت کرنے والے دیوانیاں پروانیاں، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جناب حسن دی عظمت دے کیا کہنے، جناب حسن دی شان تے مقام تے مرتبے دے کیا کہنے۔ حضرت حسن دی شادی سیدہ خولہ بنت منظور دے نال ہوئی۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جدو سیدہ خولہ تے نال نکاح ہویا وے، حضرت حسن رات دا خندیر ہے اینج جناب درختاں دے درمیان اندر ایک بہترین پھٹا بنایا ہے، بہترین پھٹا، اس پھٹے تے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اور ماں جی سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہ میاں بیوی اس پھٹے دینے پہلی رات توجہ کرنا غور کرنا، جدو حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ سو گئے سیدہ خولہ نے اپنے ساتھ دا دوپٹا اتاریا، دوپٹا اتار کے اپنے پیر نال بن لیا تے دوپٹے دا دوجا پلو حضرت حسن دے پیر نال بن دیتا۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ سوتے نے، جناب حسن کو خبر نہیں ہوئی، جدو صبح دا سورج چڑھیا حضرت حسن رضی اللہ کو تعالیٰ نے اٹھ کے بیکھیا جی معاملہ، اس بی بی نے ایک پلو اپنے پیر دے نال بنے ہیں، ایک پلو حضرت حسن دے پیر نال بنے ہیں۔ حضرت حسن فرماندے نے خولہ اے کام کی کیتے؟ سیدہ خولہ جواب دی دیا نے اے میرے سر دے تاج میں اس وجہ تو یہ پلو تواڈے پیر نال بنیا، اپنے پیر نال بنیا کتے انج نہ ہووے اے پھٹا زمین تو اونچا پہ ہے کتے تسی ستے ستے پھٹے تو زمین تے نہ گر جاؤ، میں تواڈا پیر اپنے پیر نال اس وجہ تو بنیا۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اتنا خوش ہوئے، اتنا راضی ہوئے، اتنی اچھی بیوی مل گئی، اتنی فرما بردار بیوی مل گئی، اتنا خیال کرنے والی بیوی مل گئی۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اس عورت دے ہاں 7 راتاں گزاریاں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرمان دینے ہوئے میرے ہو یارو بڑے دن گزر گئے نے، حضرت علی دے پتر حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے بیکھے آؤ نا جناب حسن دے کار چلیے، چل دیاں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر چلے گئے۔ سیدہ خولہ فرماندی نے حسن کون آیا ہے؟ حضرت حسن جواب دے نہیں خولہ عمر بن خطاب دا بیٹا عبداللہ آیا ہے۔ سیدہ خولہ جواب دی نے حسن میرا دل کر دے میں اے تواڈے مہماناں دی مہمان نوازی کراں، میں انہاں نوں کھانا کھلاواں۔ حضرت حسن فرماندے نے تو کھانا تیار کر۔ امی جی سیدہ خولہ فرماندی نے حسن کتے انج نہ ہووے میں کھانا تیار کراں تے مہمان چلے جاون۔ حضرت حسن فرماتے نے نہیں، حضرت حسن آ گئے، اے نہیں پوچھیا جناب کی کھاؤ گے، اے نہیں پوچھیا جناب کی لاؤ گے، اے نہیں آکھیا جناب کھانا تیار ہو رہا ہے جے تسی آرام کرنا ہوئے تھوڑی دیر ٹھہرنا ہوئے تے میں کھانا تیار کر دیں ماں۔ حضرت حسن نے کوئی گل نہیں کی تھی بلکہ جناب حسن اپنا بچپن لے کے بہ گئے۔ اے عبداللہ بن عمر اج مدینے دیاں گلیاں اندر چل دے سا، اج مدینے دیاں گلیاں اندر پھر دے سا۔ حضرت عبداللہ بن عمر بیان کر دینے حضرت حسن
ایڈی میٹھی گفتگو کردے سن میرا اٹھن نو دل ہی نہ کیتا حتیٰ کہ کھانا تیار ہو گیا دسترخوان تے سج گیا سیدہ خولا نے آکے اے حسن اپنے بھائی عبداللہ بن عمر نو بلاو کھانا تیار ہو چکے ہے میں آکے اے حسن سانو تے بھوک ہی نہیں سی کھانے دی حضرت حسن فرماتے ہیں اے عبداللہ بن عمر تیری بھابی نے سیدہ خولا نے حسن کی دیئے آج کھانا میں پکاواں تے عمر بن خطاب دا پتر کھاوے آج کھانا میں پکاواں حضرت حسن دے مہمان کھاوے اس وجہ تو کھانا تیار ہوئے ہے وہ نبی پاک دا کرانا تے مہمان نوازے اہل بیت دا کرانا تے مہمان نوازے دروازے تک مہمان آ جائے انہوں تکے نہ دیتا کر دروازے تک مہمان آ جائے انہوں برا نہ جانیا کر دروازے تک مہمان آ جائے انہوں گالا نہ کڑیا کر کیونکہ مہمان تی اللہ دی رحمت بن کے آیا کر دے مہمان دے کھانا کھان دینا تیرے کار اندر کوئی چیز کام نہیں ہوئے گی جدو کھانا کھا کے مہمان جائے گا تیرے حق اندر دعا کرے گا اللہ غیب دے خزانیاں دے درو مدد فرمائے کیا شان اہل بیت کیا مقام حضرت حسن اور جناب حسین رضی اللہ ہو کہہ دو رضی اللہ تعالی عنہ اور ایک بار نا حضرت سلمان رضی اللہ تعالی اور حضرت حسن رضی اللہ تعالی نے بچپن کٹھا گزرے حضرت حسن حضرت سلمان حضرت عبداللہ بن زبیر حضرت عبداللہ بن عمر اور بھی بہت سارے اصحاب جنہ دا بچپن مدینے اندر گزرے یہ وہ بچے سن جنہ نے بچپن اندر لا الہ الا اللہ پڑھیا جنہ نے آنکھ کھولی تو اسلام حضرت عبداللہ بن زبیر مدینے اندر پہلے بچے سن جنہیں پیدا ہوئے سن پہلے مدینے اندر جنہ نے آنکھ کھولی تو دائرہ اسلام توجہ کر پھر اہل بیت کھیل بھی کھیل دے سن خوش بھی ہوں دے سن راضی بھی ہوں دے سن جتھے مہمان نوازی سی اتھے اعلیٰ اخلاق بھی سی جتھے اعلیٰ اخلاق سی اتھے اعلیٰ کردار بھی سی توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں اہل بیت دے شان دے کیا کہنے اہل بیت دے مقام دے کیا کہنے اہل بیت دے مرتبے دے کیا کہنے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ حضرت سلیمان رضی اللہ تعالیٰ عنہ دنال کھیل رہنے کھیلے کیے آپ بچے ساڑھے اکثر کھیڑ دینے کیکاں بڑیوں دینے حقیقہ پیل گولی کھیڑ دینے کیکاں بڑیوں دینے ایک ہوئی کھیل پتھر دیاں کیکاں نار ہون میں پتھر دیاں دیاں پتھر دیاں کیکاں دنال ابن اساکر اندر روایت موجود پتھر دیاں کیکاں دنال حضرت حسن اور جناب سلیمان رضی اللہ تعالیٰ ایک کھیل رہ سن شرط آپس اندر ایک گفتگو ایتے ہویا کہ جے میں جت گیا میں تیرے کندے تے سوار ہونا ہے تو منو لے کے ترنا ہے حضرت حسن فرمان میں جت گیا میں تیرے کندے تے سوار ہونا ہے تو منو لے کے ترنا ہے تے جے تو جت گیا تے تو میرے کندے تے سوار ہونا ہے میں تنو لے کے ترنا ہے حضرت سلیمان اس روایت رو بیان کر میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال محبت کرنے والے دیوانیاں پروانیاں اہل بیت دی عظمت دے کیا کہنے اہل بیت دے شان دے کیا کہنے حضرت سلیمان رضی اللہ تعالیٰ عنہ کھیل رہنے حضرت حسن بھی کھیل رہنے پتھران دیاں کیکاں دے نال حضرت سلیمان رضی اللہ تعالیٰ عنہ جت گئے جدو جت گئے آکے حسن تیار ہو جا میں جت گیا وہاں میں تیرے کندیاں تے سوار ہونے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں یار تینوں کی خیال آئے گا تینوں وہ دو کوئی احساس نہیں ہوئے گا جدو نبی پاک دے نواسے دے کندیاں تے سوار ہوئے گا جدو نبی پاک دے نواسے دے کندیاں تے چڑھے گا حضرت سلیمان فرماتے ہیں میں خاموش ہو گیا میں سوچیا میں تے غلط کر رہے ہیں نبی پاک دے نواسے دے کندے تے سوار ہونا دے پھر میں سوچیا چل کوئی گل نہیں ہے جب مینوں سوار نہیں ہون دیتا اگر حسن جت گیا تے میں بھی کوئی ایویں دی گل کر دیاں گا حضرت حسن رضی اللہ تعالیٰ پھر کھیلن لگ گئے حضرت سلیمان بھی کھیلن لگ گئے حضرت حسن رضی اللہ تعالیٰ نے دوسری مرتبہ جت گئے جدو جناب حسن جتے حضرت حسن فرماتے ہیں سلیمان اوہ تو کیا شان پائیں گا جدو تیرے کندیاں تے نواسے رسول ہوئے گا
تو کیا شان پائے گا جدو تیرے کندیاں تے نواسے رسول ہوئے گا۔ حضرت سلیمان فرماندے نے دونا واریاں دے اندر ہی میں ہر گیا، دونا گلاں دے اندر ہی میں ہر گیا۔ جدو پہلے انہوں نے بیان فرمایا یار تینوں ادو کوئی خیال نہیں آئے گا جدو تو نواسے رسول دے کندیاں تے سوار ہوئے گا۔ میں چپ ہو گیا، میں سوچیا جے اے جت گیا میں بھی کوئی کہانی پا دیاں گا۔ جدو پھر جناب حسن جتے حضرت حسن فرماتے نے یار تو کیا شان پائے گا جدو تیرے کندیاں تے نواسے رسول ہوئے گا۔ حضرت سلیمان فرماتے نے میں بیٹھ گیا، میں کیا آؤ حسن جی میرے کندیاں تے سوار ہو جاؤ۔ کیا شان پایا اہل بیت نے، کیا مقام پایا اہل بیت نے، اس واسطے مولا کائنات فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ تے لال محبت کرنے والے دیوانیاں پروانے اس واسطے میں کہا کرنا وا ایویں تے نہیں جان دا زمانہ حسین نو اچھیاں شانہ والا ہے نانا حسین دا۔ ایویں تے نہیں جان دا زمانہ حسین نو اچھیاں شانہ والا ہے نانا حسین دا۔ ایویں تے نہیں ہویا میں دیوانہ حسین دا اچھیاں شانہ والا ہے بابا حسین دا۔ ایویں تے نہیں جان دا زمانہ حسین نو اچھیاں شانہ والا ہے نانا حسین دا۔ ایویں تے نہیں گویا میں دیوانہ حسین دا اچھیاں شانہ والا ہے بابا حسین دا۔ ایویں تے نہیں منیا میں سید حسین نو، ایویں تے نہیں منیا میں سید حسین نو اچھیاں شانہ والا گھرانہ حسین دا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آمینہ دلال المحبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ ایک مرتبہ انجویا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسن نے ایک عورت وال نکاح دا پیغام دیتا ہے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اس عورت وال نکاح دا پیغام دیتا، حضرت طلحہ بن عبید اللہ انہاں دی بیٹی وال حضرت حسن نے نکاح دا پیغام دیتا۔ ادھر جناب حسن نے پیغام بھیجیا، ادھر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے یزید لئی نکاح دا پیغام اس عورت وال بھیج دیتا، حضرت طلحہ بن عبید اللہ دی بیٹی وال۔ جدو دونوں دا پیغام آ گیا نا، طلحہ بن عبید اللہ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وال پیغام بھیجیا، پیغام میں بھیجیا کہ میری بیٹی وال حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح دا بھی پیغام آیا ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے سنیا، فرمایا پھر معاملہ اپنی بیٹی تے چھوڑ دے، پھر معاملہ اپنی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آمینہ دلال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ فرمان دینے پھر معاملہ اپنی بیٹی تے چھوڑ دے۔ وہ جدو سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ دی بیٹی نو خبر ہوئی ہے، دونوں دے نکاح دا پیغام آیا، حضرت حسن رضی اللہ تعالیٰ دا بھی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے بیٹے دا بھی۔ تو سیدنا طلحہ بن عبید اللہ دی بیٹی نے فرمایا میرے تو زیادہ خوش نصیب کون ہے جے میں حضرت حسن دے گھر اندر چلی جاواں، حضرت حسن دے گھر اندر زندگی گزاراں، حضرت حسن دے گھر اندر مینوں موت آ جاوے، میرے تو زیادہ خوش نصیب کون ہے؟ آکھیا بابا میں تے اہل بیت دے نال محبت دا اظہار کیتا ہے، اہل بیت دے گھر دا انتخاب کیتا وے۔ حضرت طلحہ رضی اللہ تعالیٰ نے سیدنا امیر معاویہ والے پیغام دیتا کہ میری بیٹی نے حضرت حسن نو پسند کیتا ہے، انہاں دے نکاح دے پیغام نو پسند کیتا ہے۔ حضرت امیر معاویہ فرمان دینے پھر میری طرف بھی جناب حسن نو مبارک دینا، شادی دی مبارک دینا۔ توجہ کرنا، غور کرنا، اہل بیت دلال میرے پیغمبر دی اصحاب پیار کر دے سن، میرے پیغمبر دی اصحاب محبت کر دے سن۔ کیوں؟ اس وجہ تو جڑا اہل بیت رہ محبت نہیں کردہ وہ جنت دی خوشبو بھی پا سکدا۔
جڑا اہل بیت نال محبت نہ کرے او جنت دی خوشبو پا ہی نہیں سکدا جنت دی خوشبو تے دور دی بات ہے اسی دنیا اندر ہی جنوں اہل بیت نال بغض رکھن والا جانیے اسی نو مسلمان سمجھ دے نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال محبت کرنے والے حضرت جابر رضی اللہ تعالیٰ بیان کر دینے حضرت جابر فرما دینے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے سن جنہیں جنت دے نواب ویکھنے نے میرے حسن نو ویکھ لو میرے حسین نو ویکھ لو امام کائنات فرمایا کر دے سن لوگو حسن بھی میرا پھول لے حسین بھی میرا پھول لے میں انہاں دے کلو خوشبو حاصل کرنا وا مرکز تعلیم القرآن دے اندر آنے والے کوئی پسند کرے گلاب دا پھول کوئی پسند کرے چمبیلی دا پھول کوئی پسند کرے کستوری دی خوشبو کوئی پسند کرے کوئی اور خوشبو میرے پیغمبر پسند کرن حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو نبی پاک پسند کرن تو سیدنا علی دے پترانو امام کائنات فرماتے نے حسن بھی میرا پھول لے حسین بھی میرا پھول لے میں انہاں دے کولوں خوشبو حاصل کرنا وا میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے توجہ کرنا غور کرنا حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن میں اپنے گھر اندر سا میری ماں نے آکھیا حذیفہ نبی پاک نو کدو ملیا سے میں آکھے امی جان 4-5 دن گزر گئے نے میری ماں نے آکھے حذیفہ میں تینوں گم پاما یہ نہیں تو شالا گم ہو جانے وہ تو نبی پاک نو ملیا 4-5 دن گزر گئے نے جا نبی پاک کل چلا جا حضرت حذیفہ بیان کر دینے لوگوں میں قسم کھا لی اونی دیر میں کار نہیں ہونا جنی دیر میں نبی پاک نو مل نہیں لیندہ اور آپ کو دعا نہیں کرا لیندہ میں مصطفیٰ دے کول آ گیا آپ مسجد نبی اندر بیٹھے سن میں بھی قریب آ کے بیٹھ گیا اچانک ایک شخص آیا تھوڑی دیر نبی پاک نال گل کیتی تے واپس چلا گیا حضرت حذیفہ فرماتے نے نبی پاک اٹھے تے گھر نو تر پے میں بھی مصطفیٰ دے پیچھے تر پیا امام کائنات فرماتے نے کون ہے میرے پیچھے آن والا میں آکھیا سونیا میں حذیفہ ماں آقا فرماتے نے حذیفہ کیویں آئے ہیں سونیا میری ماں نے گل کیتی اے حذیفہ میں تینوں گم پاواں تو نبی پاک نو 3-4 دنوں تو نہیں ملیا سونیا میں قسم کھائیے اونی دیر میں گھر نہیں جانا جنی دیر تسی میرے واسطے میری ماں واسطے مغفرت دی دعا نہیں کر دے نبی پاک نے دعا کی تھی اللہ حذیفہ نو بھی معاف کر دے ایدی ماں نو بھی معاف کر دے امام کائنات فرماندے نے حذیفہ تو ویکھیا نہیں میرے کو ایک شخص آیا جی سونیا میں ویکھیا آقا فرماتے نے انہوں جاننے کون ہے جی میں تے نہیں جاندا آقا فرماتے نے حذیفہ اے او فرشتہ ہے جنہی اللہ دے کلو اجازت لئیے یا اللہ میں نے اجازت دے میں مصطفیٰ نو مل کے آواں میں نبی پاک نو سلام کر کے آواں اے ایک بار آئے نہ پہلے آئے نہ بعد چاہے گا اے میرے کو لایا اے نے میرے سلام کیا نالیا کیا سونیا میں اللہ دا پیغام لے کے آیا ماں اللہ تعالیٰ نے اہل بیت نو شانے دیتا جنت دیاں عورتاں دا سردار اللہ نے سیدہ فاطمہ نو بنایا ہے تے جنت دے جواناں دا سردار اللہ نے جناب حسنین کریمین نو بنایا ہے اے فرشتہ نہ پہلے آیا ہے تے نہ ہی بعد اندر آئے اور آپ فرمایا کر دے سن حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو جدو ویکھنا نا تو آپ فرمایا کر دے سن اے میرا بیٹا سید اے میرا بیٹا سید ایک بار نا آپ دی وفات دے بعد حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کتے بیٹھے سن عمر بابا ہو گئی سی بیٹھے سن تے لوگ بھی قریب بیٹھے تھے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جا رہے سن انہیں دی نظر پہ گئی حضرت حسن آئے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ سلام بلائے حضرت انس نے جواب دیتا لیکن زیادہ نہ کہہ سکے کہ جناب بیٹھو توڑی خدمت کریے توڑی مہمان نوازی کری حضرت حسن نے سلام بلائے حال چال پوچھیا تر گئے کس نے پوچھیا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ تجھے پہچانے ہیں کون سن فرماندے نے نہیں میں تے نہیں پہچانے فرمایا حضرت حسن سن حضرت انس اٹھے تھے دوڑ پہ جا کے حضرت حسن دے کھڑے ہو گئے آکھیا اے سید میں تو انہوں پہچان نہیں سکے آؤ میرے کارن دا میں توڑی خدمت کرا مہمان نوازی کرا جڑا دوسرا آدمی سی نال انہیں آکھیا انس جی تسی حضرت حسن نو سید کہہ رہے ہو فرمایا میں نہیں کہہ رہا میرے مصطفیٰ نے فرمایا میں نہیں کہہ رہا میرے مصطفیٰ نے فرمایا ہے حسن میرا سردار ہے حسن بڑا سیانہ تے دنا ہے ایک ویلا آئے گا دو قومہ لڑن واسطے تیار ہو جان گیاں ادھر ادھر تلوارہ نکل آن گیاں اتھے صلح دا
اور اتھے رسائی دا سبب بنے گا تو میرا سید حسن بنے گا. اور وہ معاملہ آیا جو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور جناب حسن دے درمیان اندر امارت دا مسئلہ بنیا. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ صلح دا سبب بنے اور پوری انسانیت نو بہت بڑے فتنے تو بچا دیا. ایک کریڈٹ اور ایک شان اگر ملیا تو حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو ملیا. اے مقام اور مرتبہ اہل بیت دے لڑائی نو پسند نہیں کر دے, جھگڑے نو پسند نہیں کر دے, کسی نو برا بھلا نہیں کہیں دے, کوئی کہہ بھی لبے صبر کر دینے, اعلی اخلاق اعلی کردار دا مظاہرہ کر دینے اور اللہ دی رضا تے راضی رہیں دینے. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اہل بیت نال پیار کر دے. میرے مصطفیٰ بھی اہل بیت نال بڑی محبت بڑا پیار کر دے سن. اے شان ہے حضرت حسن جناب حسین حسنین کریمین دا زندگیاں مک سکدیاں نے, اہل بیت دا شان نہیں مک سکدا. اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم. آخر دعوت